الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال النبي صلى الله عليه وآله وسلم إنما الأعمال بالخواتيم أو كما قال صلى الله عليه وسلم یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا
عطا مولا تو کرم اپنا، عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے، اور رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ اللہ رحمت بخشے تے کم بن جاوے میرا، اور یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسی بستی ہے، یا الہی دکھا سب کو وہ مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے، ہو لاکھوں سلام آقا پر بتلا کو جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام طوفان کے رخ بھی موڑ دیے، اور کیا لطف ہے ان کی سیرت میں، کیا لطف ہے ان کی صورت میں، جس دن سے سنا ہے ذکر نبی سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ تمام قسم کی حمد و ثنا اللہ وبارک و تعالی کی ذات اقدس واسطے، بے شمار درود و سلام، انگن لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان شافع محشر امام الانبیاء فاطمہ دے بابا آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے، حضرات عزیز وقار میرے واسطے بہت ہی خوشی اور پرمسرت موقع ہے، اللہ تعالیٰ نے مجھے جیسے گناہگار نو اتنے ممبر تے کھڑے ہونے کا موقع دیتا اور اتنے نورانی چہرے دی زیارت کرنے دی توفیق عطا فرمائی۔ میں دعا دوں اللہ میں جو کچھ بیان کراں تسی سنو، میرے سمیت سب سارے واسطے ذریعہ نجات بنا، مل کے کہہ دیو آمین۔ اللہ جمعہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا، اللہ قدم قدم چل کے آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ حضرات نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحیح حدیث تھوڑے سامنے پیش کی تھی۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ ساری زندگی عمل کرتا رہا، توجہ کرنا، جو بندہ ساری زندگی کوئی عمل کرتا رہا ان کا نتیجہ آخر تے نکل آئے گا جدو بندے دی موت ہوندی، جدو بندے دی موت واقع ہوندی۔ ہن کہو گے بھی یہ عجیب کی گل ہے، نبی پاک دا فرمان ہے۔ نبی پاک نے فرمایا جیڑے بندے دی موت چنگی ہو گئی وہ بندہ جنت چ داخل ہو جائے گا، اور جیڑا بندہ مرن لگیا رب نو ناراض کر کے مر گیا، رب دی نافرمانی کرتے کرتے مر گیا، دنیا تے اپنی آکڑ لوگوں کو وکھاندے وکھاندے مر گیا، فرمایا ادھروں جان نکلے گی ادھروں جہنم دے دروازے کھول دیتے جان گے۔ دعا کرو اللہ سانو سب نو اس حدیث پہ عمل کرنے کی توفیق عطا فرما، اور کل قیامت نو نبی پاک دے تو جام کوثر دا جام نصیب فرما، اور میں جا کچھ بیان کرا اللہ حق سچ بیان کرنے کی توفیق عطا فرما۔ میرے اور تساں دے پیرو مرشد رہبر اور رہنما امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ آواز نہیں آئی مل کے درود پڑھنا ہے، مسنون پڑھنا ہے، محبت نال پڑھنا ہے، بخیلی دا مظاہرہ نہیں کرنا، جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़ा बंदा एक बार दरूद पढ़ दे नबी पाक दा सही फरमान जेड़ा बंदा अपनी जिंदगी च एक दफा दरूद पढ़ लेंदा है अल्लाह ताला उस बंदे ते अपनी 10 रहमतां हासिल कर देंदे ने 10 बंदे के गुनाह माफ कर दिते जांदे ने 10 दरजात बुलंद कर दिते जांदे ने अल्लाह अल्लाह आओ मैं जड़ी हदीस पेश कीती है मैं तर्जमा सुना देवा इन्नमल आमालु बिल खवातीन फरमाया जेड़ा बंदा दुनिया तो जान लग्या अपने आखिरी सफर की तैयारी करता रहा अपने आखिरी कबर वाले घर की तैयारी करता रहा अपने रब नूं राजी करके दुनिया तो गया अपने रब की फरमा बरदारी करता करता दुनिया तो चला गया नेकियां करता करता दुनिया तो चला गया फरमाया कल क़यामत दा दिन होएगा पहला एजाज ही देवांगा बगैर हिसाब तो जन्नत च दाखिल कर देवांगा दूसरे नंबर ते नबी पाक दे नाल ते नबी पाक दे सहाबा दे नाल जन्नत च अल्लाह मुकाम अता कर देवांगा अल्लाह को अल्लाह तवज्जो करना नबी पाक अलैहिस्सलाम दा सही फरमान है ये जनाब सही उल बुखारी दी हदीस है तवज्जो करना मैं 3 बात अर्ज करनी है वक्त थोड़ा है पर शॉर्टकट करांगा जनाब बात समझ आ जावे पहले नंबर ते जन्नत जान वास्ते अपने गुनाहां नूं माफ करने वास्ते पहले नंबर ते अल्लाह ताला दी मोहब्बत अल्लाह ताला दा खौफ दिल दे अंदर मौजूद होना चाहिए दूसरे नंबर ते नबी पाक दी मोहब्बत होनी चाहिए तीसरे ते आखिरी गल सुन लो दुनिया तो जान तो पहले कबर की तैयारी करनी है दुनिया तो जान तो पहले अपने अमाल अच्छे करने ने दुनिया तो जान तो पहले जनाब किसी का बदला चुकाना चुका दईए दुनिया तो जान तो पहले किसी का कर्जा देना है दे दईए आओ पहली गल की तरफ आने आओ सही बुखारी की हदीस है एक नबी पाक फरमाते ने एक बंदा है जनाब मरन लगे आओ अपने बच्चों को कहता है ऐ मेरे बेटा जदों मैं मर जावा तवज्जो करना ऐ मेरे बेटा जदों मैं मर जावा जदों मेरी लाश जरा मेरी रूह निकल जावे तुसी एक काम करना है मैं जिम्मेदारी लगा के जा रहा वा बच्चे आख्या जी अब्बा जी हुक्म करो असी मनन वास्ते तैयार आओ ये कहता जदों मैं मर जावा मेरी लाश लकड़ा के अंदर रख के साड़ देना मेरी लाश वग लगा देना मेरी लाश साड़ के उनका जनाब चूना बना के उनकी स्याह बना के समुंदर के अंदर बहा देना ताकि मेरी लाश का नाम निशान न रहे अल्लाह अल्लाह ये बेटे कहन लगे अब्बा जी असी मुसलमान आओ सानू ऐसा काम देव नहीं देता सानू नबी पाक दी नाफरमानी देव नहीं देती अल्लाह ताला ने मना फरमाया है लखर जनाब अपनी लाश को साड़ना नहीं है ये कहने लगा जितनी गल मैं करना प्यावा साडा काम इहदे ते अमल करना है अल्लाह मैं आपको जवाब दे लवांगा अल्लाह को अल्लाह एक दिन ऐसा होया वो कुदरत दे जनाब उनका वक्त पूरा हो गया वक्त पूरा हो गया मौत का छापा पै गया इधरों जान निकल गई है इधरों जनाब इनकी रूह निकल गई है इधरों बेटिया ने आख्या जनाब साडे अब्बे की एक नसीहत सी जदों मैं मर जावा मेरी लाश लकड़ा दे नाल अग लगा देनी है जदों मैं मर जावा मेरी लाश नूं रख के अग लगा दिया जे इस वास्ते असीं नबी जनाब अपने बाप की नसीहत नूं पूरा करना है अपने बाप की दसी बात नूं पूरा करना है अल्लाह अल्लाह इन्हां की कीता इन्हां लकड़ा रखियां ने अपने बाप की जनाब अग ला छड्डी लाश नूं सवा बना के ये जनाब दरिया के अंदर बहा दी गई बहा दी ये जनाब लाश का नामो निशान भी नहीं रहा नबी पाक फरमाते ने कल वो बंदा रब की बारगाह के अंदर पेश होएगा अल्लाह की बारगाह के अंदर आएगा अल्लाह फरमान गया बंदिया तू मेरी नाफरमानी करके आया है तू दुनिया से मेरी नाफरमानी की है अज मैं तेनू अपनी जन्नत के करीब भी नहीं जान जाऊंगा अज फिर मैं अपनी जन्नत तो महरूम कर लवांगा हाय अल्लाह मेरी तौबा अल्लाह मेरी तौबा ये रो के कहने लगा अल्लाह तेनू तो पता है मैं बड़ा गुनाहगार था अल्लाह तेनू मालूम है मैं बड़ा खताकार था अल्लाह तू जानने में बड़ा खयाकार था अल्लाह तू दिला मेरा जानने में बड़ा गुनाहगार था मैनू कबर दे अज़ाब तो बड़ा डर आना सी
मैनू बड़ा डर आंदा सी कबर दे अंदर हिसाब देना पै जाना है ते मैं गुनाहगार दा बंदा कबर दे अंदर हिसाब नहीं दे सकदा। अल्लाह दी कसम मेरे जिस्म के अंदर ताकत नहीं थी, मैं गुनाहगार बंदा कबर के अंदर सवालों का जवाब दे रहा। अल्लाह मैं बड़ा गुनाहगार था, मैं कहा क्या कि मेरी लाश को साड़ दिया जे ना मैं कबर से जावांगा ना मैं तो सवाल किया जाएगा। अल्लाह फरमान के बंदिया मैं तो दिलों के राज जानना वा, मैं तो दिलों के भेद जानना वा। मैनू पता सी तू मेरे खौफ की वजह तो अपनी लाश को साड़िया है, मैनू मालूम है मेरे खौफ की वजह तो अपनी लाश को जाया किया है। अज मैं तेनू वास्ते इत्थे बुलाया है ताकि तू बोल के सारे जन्नतियां नू दस देवे, ताकि तू ऐलान कर देवे सारियां दे ज़हन च शक बना रह जावे। अल्लाह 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 फरमान के कीती ते मेरी नाफरमानी है पर मेरे डर की वजह तो कीती मेरी नाफरमानी है पर तेरे दिल के अंदर मेरा खौफ जरूर थी। या मैं ऐलान करना वा मैं बगैर हिसाब तेनों अपनी जन्नत दा वारिस बना छड्या है, बगैर हिसाबो किताब तो जन्नत दा वारिस बना छड्या। ये हो गया अल्लाह दा खौफ दिल के अंदर होना चाहिए। एक ऐसा वक्त दुनिया से आने वाला है और मुसलमान एक वक्त तेरे से आने वाला है, एक वक्त ऐसा मेरे से आने वाला है या कि बुढ़ापे तो पहले दुनिया तो चले जावांगे। कोई एक्सीडेंट की मौत मर जाता हो, कोई हार्ट अटैक की मौत मर जाता हो, कोई जनाब चलदे जनाब किसी हादसे का शिकार हो जाता हो या कोई बुढ़ापे के अंदर पहुंच जाता है। एक बंदा है जनाब बुढ़ापे के अंदर पहुंच गया है, ये जनाब अपने रब नूं कहंदे अल्लाह मैनू मेरे पुत्र भी छड़ गए, मैनू मेरिया बेटियां भी छड़ गई, अल्लाह मैनू मेरी औलाद भी छड़ गई, मैं बेआसरा वहां बेसहारा वहां, मैं बड़ा गुनाहगार हूं अल्लाह, मैं बड़ा खताकार हूं अल्लाह, मैं बड़ा सयाहकार हूं अल्लाह, मैं सारी जिंदगी गुनाह करता रहा, मैनू चैन नहीं आ रहा, मैनू कबर दे खनेरियां तो बड़ा डर लगदा पिया है, मैनू कबर दी भोजना पहली रात तो बड़ा खौफ आ रहा है, मैनू कबर के सजाओ बड़ा दो मुंह वाले सप तो डर आ रहा है। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। और मुसलमानों कभी तौबा करके ते वेख, कभी अल्लाह के सामने गिड़गिड़ा के वेखना। अल्लाह की कसम है ये दुनिया कायनात जनाब जरा बुजुर्ग मौजूद है, दुनिया के उत्ते जरा बाबा मौजूद है, ये जनाब 80 साल उम्र गुजर गई है, 80 साल उम्र गुजर गई। अल्लाह कहता अल्लाह तो मेरी औलाद भी मेरे संभालती नहीं है, अल्लाह हुण औलाद ने भी हथ खड़े कर दिते ने ते रात में मैनू नींदरा भी नहीं आंदियां, गोलियां खा खा के नींदरा पूरियां करनियां पैंदियां ने, अल्लाह नींद भी नहीं पूरी होंदी भी की करा। हाय अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। ये जनाब रात में आसमान वाले मुंह करके वेखदा पिया है, तवज्जो मेरी तरफ करो ना, इहदा मुंह आसमान की तरफ है, ये जनाब आसमान के सितारियां नूं वेखदा पिया है, इन्हों नींद नहीं आ रही, इन्हें सोचा चलो यार मस्जिद से जाके 2 नफल अदा कर लवांगा रब राजी हो जाएगा। इन्हें जनाब अपना एक हाथ अपने मोढे ते रखा है, एक हाथ दे नाल अपनी जनाब सोनी छड़ी पकड़ी है ते लंगड़ांदा मस्जिद से तशरीफ ले आया। रात का वेला है, ये जनाब वजू करना शुरू कर दिता, वजू करदा पे अपने हत्थां नूं धोता, अपने हथ दे गुनाह याद आ गए, अपने मुंह नूं धोता, अपने जुबान के अखां दे गुनाह याद आ गए, अपने पैरों को धोता ते पैरों के गुनाह याद आ गए ते रोना शुरू कर दिता। रोई जाता है अल्लाह मैनू माफ कर दे, मैं दुनिया से भटकिया रह गया, अल्लाह मैनू माफ कर दे, मैं दुनिया से भुलिया रह गया। हाय अल्लाह मैं तेनू हिसाब नहीं दे सकता, मैं कबर के अंदर सवालों का जवाब नहीं दे सकता, अल्लाह मैं बड़े गुनाह किए ने, मैनू माफ फरमा दे। इतनों जनाब इंदा अल्लाह की खौफ की वजह के नाल, अल्लाह के डर की वजह के नाल इनके अखां के अंदर पानी आ गया, इनके अखां के अंदर अथरू आ गए ने। इधरों जनाब अपने हाथ मुंह साफ करता पिया है और तो अल्लाह ने ऐलान कर दिता, ओ पापे आजा तेरे पानी दा अखां दा पानी बाद से साफ करेगा, तेरी अखां दा पानी बाद से साफ होएगा, मैं अर्श वाला रहमान तेरे सारे गुनाह नेकियां च तब्दील कर देवांगा।
تیرے سارے گناہاں نوں نیکیاں چ تبدیل کر دیواں گا۔ اللہ کو اللہ اے ہو گیا اللہ تعالیٰ دا خوف۔ ایک پوائنٹ دوسرے پوائنٹ کی طرف آؤ، نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے او بندہ جنت نہیں جا سکتا۔ توجہ کرنا، کیڑا بندہ جن دے دل دے اندر میرے جناب میری اتنی محبت نہ ہوئے کہ اپنے ماں باپ میں تو قربان کر دے، کم از کم اتنا پیار ہونا چاہیے کہ ماں باپ بھی نبی پاک تو قربان کر دیں۔ اللہ کو اللہ نہ توجہ کرنا، جنت جان واسطے نبی پاک دا نبی پاک کی محبت نبی پاک دا پیار دل کے اندر ہونا بڑا ضروری ہے۔ اللہ کی قسم اٹھا کے کہنا وا جی میں جناب کوئی بندہ بغیر حساب تو جنت سے داخل نہیں ہوئے گا، یہ بندہ جنت سے جائے گا بغیر حساب تو جائے گا۔ ان کو جناب نبی پاک کی سنگ کا ہونا ضروری ہے، نبی پاک کی محبت کا ہونا ضروری ہے۔ جڑے بندے دے دل دے اندر نبی پاک دی محبت ہوندی ہے، جڑے بندے دے سینے دے اندر نبی پاک دا پیار ہوندا ہے، نبی پاک دی محبت ہوندی ہے، نبی پاک دے بارے چاہت ہوندی ہے، او اللہ تعالیٰ اس بندے نو جہنم دی اگ تے سڑن ہی نہیں دیندا، اس بندے نو اللہ تعالیٰ کبھی جہنم دی اگ دے قریب ہی نہیں جان دیندا۔ اللہ اللہ دوسرے نمبر پہ نبی پاک نال محبت کرنی ہے، بغیر لالچ تو کرنی ہے، بغیر حرص تو کرنی ہے۔ اللہ اللہ آؤ نبی پاک کے اخلاق کی مثال دیندا جاواں۔ نبی پاک کا اخلاق کتنا پیارا ہو، نبی پاک کا جناب اخلاق کتنا اچھا ہے۔ اخلاق کی بات کرنا چاہنا وا، میرے نبی دے صحابی مسجد نبوی دے اندر نبی پاک بیٹھے نے، نبی پاک مدینہ منورہ کے تشریف فرمانے، اے جناب صحابی مدینے دی گلیاں ٹوڑدا نبی پاک کو لا رہے۔ دعا کرو اللہ جتنے بیٹھے نے سب نو مسجد نبوی دی زیارت نصیب فرما، جنہ جانا ہے وہ جا کو اللہ سب نو مدینہ دی زیارت نصیب فرما۔ اللہ جتنے بیٹھے نے اس سال مکہ مدینہ کی زیارت نصیب فرما۔ اللہ اللہ میں تے محبت کا اظہار میں کرانا جاواں صدقے مدینے تو سنے لال نگینے تو، جاواں صدقے مدینے تو سنے لال نگینے تو، او جتے ستائے نبیاں دا سلطان بڑا سونا، دیتا جس نو خدا بند نے قرآن بڑا سونا۔ اللہ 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 نے فلکاں تے بلایا سی میرا جلتایا سی، سونا فلکاں تے جا کے بنیا مہمان بڑا سونا۔ اللہ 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 میں دعا کرنا وا جتنے بیٹھے نے سارے ایسے سال مکہ بھی دکھا مدینہ بھی دکھا۔ اللہ اکبر اللہ جتنے میری تو دل دی پیاس میں پچھلے سال اللہ دی رحمت دے نال 19 جون دا جمعہ طائف دے اندر پڑھیا سی مکے دے اندر، میرے دل سے یہ بھی پیاس ہے تمنا ہے اللہ میں پھر دعا کرنا وا اللہ جتنے بیٹھے نے مکہ بھی دکھا مدینہ بھی دکھا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی ہے مسجد نبوی دی طرف جا رہے، مسجد نبوی دی طرف جا رہے ہیں۔ اللہ سانو سب نو مسجد نبوی دی نمازاں نصیب فرما دے۔ ایک جاندیاں جاندیاں نبی پاک کول پہنچیا صحابی دا نام حضرت جلیبیب ہے، اے جناب کالے رنگ دا صحابی ہے، موٹے موٹے ہونٹ نے، موٹیاں موٹیاں کھانے تے موٹا جا ناک تے چھوٹا جا قد ہے، خوبصورت اتنا نہیں ہے۔ اے نبی پاک کو آ کے کہندا ہے آقا جی میری شادی نہیں ہوئی، میرا نکاح نہیں ہویا، میں چاہنا وا میں مرن تو پہلے پہلے نکاح کرا لوا، میں چاہنا وا مرن تو پہلے پہلے دنیا تو جان تو پہلے پہلے میرا نکاح ہو جاوے تاکہ کل قیامت میں میرے کو سوال نہ کیتا جاوے، کل قیامت میں میرے سوال کی پکڑ نہ ہو جاوے۔ اللہ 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 نبی پاک نے فرمایا ہے حضرت جلیبی کیا تیرا نکاح نہیں ہویا؟ جی جی آقا میرا نکاح نہیں ہویا۔ فرمایا کیوں نہیں ہویا؟ آقا جی میں خوبصورت نہیں آ، میں تو
بدصورت انسان آؤ، میں چھوٹے قد دا مینوں کوئی رشتہ نہیں دیندا، میں رنگ دا کالا وا مینوں کوئی رشتہ نہیں دیندا، میں بس میرے جے خامیاں نے، ہاں مگر میں صحابی رسول ضرور آؤ۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک نے نہیں آخیا میرے کول کی لینا ہے، نبی پاک نے نہیں فرمایا میں اپنی ریپوٹیشن کیوں خراب کراؤ، اللہ اللہ۔ نبی پاک نے فرمایا ہے جلیبی جا فلانے صحابی کو چلا جاؤ، اندے گھر جا کے پیغام دینی تے رشتے دا سنیا دینی کہ میرے نبی پاک نے بھیجے، میں رشتے دا سوال کرن آیا وا۔ اے جناب اٹھے آئے تے حضرت جلیبی اٹھے نے تے صحابی دے گھر دے اندر چلے گئے نے، جا کے دروازہ کھڑکایا تے گھبرائی جا رہے نے، پتہ نہیں مینوں کی جواب ملے گا، پتہ نہیں اب مینوں کی رزلٹ ملے گا، پتہ نہیں مینوں اب رشتہ ملنا بھی ہے یا نہیں ملنا۔ پھر جدوں دل دے اندر خیال آ جاندا نہیں مینوں نبی پاک نے بھیجا ہے، مینوں اس تو انکاری نہیں ہو سکتی، اللہ اللہ۔ انہیں دروازہ کھڑکایا، صحابی رسول باہر نکل آیا، اے جناب کہن لگا جی میں ساڈی بیٹی دا رشتے واسطے آیا وا، میں صحابی رسول آؤ، میں رنگ دا کالا وا خوبصورت نہیں آ، پر مینوں اللہ دے رسول نے بھیجا ہے، مینوں نبی پاک نے بھیجا ہے کہ جا فلانے صحابی کو چلا جا رشتے دا سوال لے کے۔ اے جناب گھبرایا اندر چلا گیا، اپنی بیوی دے کول چلا گیا، جا کے کہندا کرما والیے ایک باہر کالے رنگ دا غلام آیا ہے، باہر ایک کالے رنگ دا صحابی آیا ہے، یہ موٹے موٹے خونٹ نے، یہ نک بھی بڑا موٹا ہے، یہ قد بھی بڑا چھوٹا ہے، یہ بالکل بھی خوبصورت نہیں ہے، مگر رشتے دا سوال کرتا پیا ہے، یہ کہندا مینوں نبی پاک نے بھیجا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کو سمجھ آ رہی؟ آخو سبحان اللہ، سارے آخو سبحان اللہ۔ انہیں جناب دروازہ کھڑکایا، صحابی نو دسیا میں رشتے واسطے آیا وا کہ مینوں رشتے کی تلاش مینوں نبی پاک نے بھیجا ہے۔ اے جناب اپنی بیوی دے نال مذاق رات کر رہے ہیں، اے کرما والی ہے رشتہ منگدا پیا ہے تے اتوں نال ہی کہندا مینوں نبی پاک نے بھیجا ہے، مینوں پیغمبر دو جہان نے بھیجا ہے، اللہ اللہ۔ اندی بیوی نے آخیا اے میرے سر دے تاج نو آکو تھوڑا جا ٹائم دے دے، اسی سوچ سمجھ کے مشورہ کر کے دس دیواں گے، اسی صلاح کر کے دس دیواں گے، سانوں تھوڑا جا وقت دے دتا جاوے۔ اے جناب باپ گیٹ کی طرف جا رہا ہے، اے باپ اس جناب صحابی نو جواب دین واسطے جا رہا ہے، اے جناب گیٹ دے کول پہنچیا، پچھوں گھر دے ایک کمرے دے اندروں پجدی وہ بیٹی نکل آئی ہے جن دے بیٹی واسطے رشتے دی تلاش ہے، جس بیٹی دے رشتے دا سوال کیتا گیا ہے۔ انہیں آواز ماری ابو جی میری گل سن لو، ابو جی میری ایک گل سن دے جانا، میری ایک گل سن دے جانا۔ انہیں آخیا ہاں بیٹا کی گل ہے؟ کہن لگی ابا جی بڑے پریشان نظر پہ آندے ہو، خیریت سے ہوے نا تہاڈے منہ تو جناب رنگ کیوں دے نے، کیوں اتنے پریشان لگے پھردے ہو؟ آخیا بیٹی ایک رشتے دا سوال آیا ہے، جناب رنگ دا خوبصورت نہیں ہے، رنگ دا بھی سیاہ رنگ دا کالا ہے، قد دا بھی چھوٹا ہے تے خوبصورت نہیں ہے، اینو میں موڑن جا رہا ہاں تے مینوں ڈر آندا پیا نبی پاک نے بھیجا تے نبی پاک ناراض نہ ہو جان۔ اے بیٹی کہندی ابا جی گھبران دی لوڑ ہی کوئی نہیں، گھبران دی ضرورت ہی کوئی نہیں، میں کوئی نافرمان بیٹیاں ورگی بیٹی نہیں، میں تو جویں آکھو گے اوویں ہاں کر دیواں گی، تسی میری ٹینشن نہ لو، اپنے دل دا فیصلہ لو۔ انہیں آخیا ابا جی جے نبی پاک نے بھیجا پھر اینوں موڑنا نہیں، جے اینوں پیغمبر نے بھیجا پھر اینوں خالی ہاتھ نہ موڑو، اینوں رشتہ دے دیو، میں چلی جانی ہاں، اللہ برکتاں تے رحمتاں عطا کر دے گا۔ اللہ اللہ، کیسا اخلاق نبی پاک نے سکھایا ہے۔ بیٹی نے نبی پاک نو نہیں ویکھیا، بغیر ویکھیا کہندی پئی ہے ابا جی جے آ گیا نا نبی پاک نے کلیا پھر اینوں موڑنا نہیں موڑنا۔ کہ نبی پاک جناب ایک کھڑی ہے کہندی ابا جی مینوں رشتہ قبول ہے، اے سونا نہیں ہے، اندے بھیجن والا تو سونا ہے نا، اے مینوں رشتہ قبول ہے۔ ایتھے کوئی اللہ والا محبت نال کی کہندا ہے، پیار نال کی کہندا ہے، میں محبت نال تڑپ جائیں سبحان اللہ کہندا جاویں، میں جملہ پورا کراں سبحان اللہ کہندا جاویں۔ کوئی اللہ والا اس بچی دی جناب لفظاں دی ترجمانی کیویں کردا ہے کہ مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی مانگ ہے،
مجھ کو تسلیم جن دل سے نبی پاک دی محبت بسوں بولے دوجا بندہ تکلیف نہ کرے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی مانگ ہے بھیجنے والا تو اس کا بھیجنے والا تو اس کا چودھویں کا چاند ہے مجھ کو تسلیم رنگ ہے کالا حسن میں بھی مانگ گئے بھیجنے والا تو اس کا چودھویں کا چاند ہے اللہ اللہ نبی پاک کی محبت کے اندر نے اپنی پسند کے باوجود اپنی ناپسندی کے باوجود یہ رشتہ قبول کر لیا اللہ اللہ یہ ہو گئی ایک مثال دوسری مثال سن لو جیڑا بندہ نبی پاک کے نال محبت کرتا ہے اور مسلمانوں اس بات لے کے لے جاؤ ایک بات نوٹ کر کے لے جانا ایسی محبت نہیں چاہیے جیڑے اج لڑکے جناب کسی گھر میں لڑکی کے نال عشق کر دینے اج لوگ کہندے نے اسی جناب عاشق رسول اج لوگ کہندے نے دعویٰ کر دینے اسی عاشق رسول اللہ کی قسم عاشق لفظ بڑا غصہ خانہ ہے عاشق لفظ اپنی ماں واسطے نہیں بولیا جاتا عاشق لفظ اپنے رسول واسطے نہیں بولیا جاتا اللہ اللہ محبت کرنی ہے جی ابو بکر صدیق نے کر کے وفائی محبت کرنی ہے جی عمر فاروق نے کر کے وفائی محبت کرنی ہے جی عثمان غنی نے کر کے وفائی رضی اللہ تعالیٰ عنہ محبت کرنی ہے جی جناب عثمان غنی ہے علی حیدر قرار رضی اللہ تعالیٰ عنہ نے کر کے وفائی جدو ایسی محبت کرو گے پھر رب کی جنت کے حقدار بن جاؤ گے اللہ اللہ سب تو بڑا اعزاز ایک بار نبی پاک علیہ الصلوۃ والسلام توجہ کرنا میری طرف توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دفعہ چلدے اپنی کزن کے گھر چلے گئے ام ہانی کے گھر چلے گئے جا کے سوال کیتا حضرت ام ہانی کہندی ہے اے محمد میرے ویرا اے میرے نکیا ویرا مینوں ایک گل دسنا تیرے کول بڑا علم ہے میں مننی ہے تیرے کول بڑا علم ہے پر میں سوال کرنا چاہنی ہوں تینوں پتہ ہے میں ان پڑھ دی جاہل دی ہاں تینوں پتہ ہے میرے کول علم کوئی نہیں موجود ہے تیرے دل میں علم ہے کہ میرے کو جناب بالکل بھی علم نہیں ہے میں چٹیاں پڑھا مینوں کوئی ایسا عمل دس دے جڑی میں عمل کرتی رہا کہ اللہ مینوں جناب بے شمار اجر عطا دے دے میں ایسا کوئی عمل دس دے میں چلدیاں پھردیاں کرتی رہا اللہ مینوں لا تعداد اجر عطا کر دے آقا فرماندے نے لے جے تو عمل چاہنی ہے جے تو چاہنی ہے کوئی ایسا وظیفہ دس دے وا مصیبتاں بھی دور ہو جاون غربت بھی دور ہو جاوے پریشانیاں بھی دور ہو جاون رستے بھی آسان ہو جاون کہ آخری ویلے موت بھی آسان ہو جاوے لے سن لے پھر ام خانی آج چلدیاں پھردیاں ٹردیاں پھردیاں ہر وقت جناب چلدیاں پھردیاں سب جناب ہر وقت آکھیا کر سبحان اللہ ایک بار مل کے کہہ دو سبحان اللہ سبحان اللہ فرمایا تو 100 باری آکھیں گی سبحان اللہ جدوں تو 100 باری سبحان اللہ دے گی اللہ تینوں 100 گھوڑے صدقہ کرن دا ثواب عطا کر دے گا 100 جنگی گھوڑے صدقہ کرن دا ثواب عطا کر دے گا کتنا اجر ہے اندا اجر کیتا جا سکتا ہے نہیں اندا معائنہ کیتا جا سکتا دو گلاں ہوئیاں پہلے نمبر تے اللہ تعالیٰ دا خوف دل سے ضروری ہے دوسرے نمبر تے نبی پاک دی محبت بھی ضروری ہے اللہ اللہ نبی پاک دی محبت نبی پاک نال پیار کرنا اے حلالی بیٹے دی علامت ہے حلالی خاندان دی علامت ہے جڑے بندے دے دل سے نبی پاک دی محبت نہیں ہے میں کہاں گا بندہ مسلمان ہی نہیں ہے جڑے بندے دے دل دے اندر نبی پاک دی محبت نہیں ہے دنیا دا سب تو بڑا خنزیر ہے جڑے بندے دے دل دے اندر نبی پاک دی محبت نہیں ہے وہ جہنم دا انگارہ ہے اللہ اللہ میں نبی پاک دی نعت پڑھاں گا میں نہ تا کیویں بیان کراں ایتھے میں نعت پڑھنا وا کیڑا نبی جن دی تعریفاں ایتھے سٹیجاں تے وی ہوندیاں نے ایتھے سٹیجاں تے چڑھ کے لوگاں دے سامنے اسی کرنے آسمان سے اللہ اپنے فرشتیاں دے اندر اپنے پیغمبر کی تعریف کردا ہے اپنے پیغمبر دی شان بیان کردا ہے اللہ
اللہ اللہ کتنی شانہ والا نبی، کتنے مقام والا نبی. میں بڑی محبت دے نال تیرے سامنے چند جملے رکھنا چاہنا وا، جے تیری محبت دا ثبوت مل جاوے اج پتہ لگ جائے گا نبی پاک دی محبت کیڑے دل دے اندر ہے. اج پتہ لگ جائے گا نبی پاک دا کتنا کو پیار کردے ہو. اج پتہ چل جائے گا نبی پاک دی الفت کتنی کو دل دے اندر ہے. اے جڑے مسلمان بیٹھے نے، جڑے کلمہ کو بیٹھے نے، ایک بار مل کے کہو سبحان اللہ. یہ مسجد نہیں گونجی، مسجد گونجن کے نہیں، مل کے آپ سبحان اللہ. اللہ اللہ ساڈا مدنی پیر لسانی ہے. میں نبی پاک دن ہاتھ میں پڑھا گا، تعریف میں کراں گا. کیوں کراں گا؟ تاکہ کل نبی پاک نو میں آکھاں گا آقا جی میں ناتا پڑھدا رہا ہاں تہاڈی محبت دے اندر. نبی پاک فرمان گے تو ناتا پڑھدا رہا، میری تعریف کردا رہا. آئی اج پھر باں پھڑا تے دوویں جنت سے داخل ہو جانے. سبحان اللہ سبحان اللہ. جب پتہ لگ جائے گا جیڑا نہ بولے سمجھ جائے نبی پاک نال محبت نہیں کردا. اللہ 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 ساڈا مدنی پیر لسانی میاں آمینہ دا دل جانی. ساڈا مدنی پیر لسانی میاں آمینہ دا دل جانی. جیڑا انگلا جو جسم چلا جاوے نال پتھراں کلم پڑھا جاوے. اونے نال اشارے دے چن توڑ وکھایا اے. اونے نال اشارے دے چن توڑ وکھایا اے. مدتا دے دشمن نو بھائی بھائی بنایا اے. مدتا دے دشمن نو بھائی بھائی بنایا اے. ساڈا مدنی پیر لسانی بھائی آمینہ دا دل جانی. جیڑا انگلا جس میں چلا جاوے نال پتھر چ کلم پڑھا جاوے. لے میں جڑا بندہ ہو سبحان اللہ نہ آکھے گا، ہوں جڑا بندہ سبحان اللہ نہ آکھے گا بڑا بڑا بد نصیب ہے. جملہ بڑا پیارا ہے. مکے تے مدینے دا بازار وکھا مینوں، مکے تے مدینے دا بازار وکھا مینوں. مکے تے مدینے دا بازار وکھا سانوں. وچ خواب چ مدنی دا دیدار کرا سانوں. وچ خواب چ مدنی دا دیدار کرا سانوں. ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی. جیڑا انگلا جس میں چلا جاوے نال پتھراں تو کلمہ پڑھا جاوے. لے بھائی 2 پوائنٹ ہوئے. تیسرا تے آخری پوائنٹ مختصر وقت کے اندر جناب بات مکمل کرا گا. پہلے 2 کام ہوئے اللہ تعالیٰ دا خوف پیدا کرنا ہے. دوسرے نمبر سے نبی پاک دی محبت پیدا ہونی چاہیے. تیسرے نمبر سے جناب دل کے اندر قبر دا خوف ہونا ضروری ہے. قبر دا جناب عذاب ہونا ضروری ہے. یہ تیرے ذہن کے اندر ہونا ضروری ہے. کل اللہ دی بات کے اندر میں پیش ہونا ہے. یہ تیرے دل کے اندر خیال 24 گھنٹے موجود ہونا چاہیے. کل ایک وقت آنے والا ہے، کل ایک وقت ایسا آنے والا ہے تیرے انگوٹھے دے نال انگوٹھا بن دیتا جائے گا. تیری جناب لاش نہلایا جائے گا. تیرے منہ سے پانی بھی لوگ پہن گے. تو اپنے کفن دے کپڑے نہیں جانا کر سکے گا. ایک ایسا وقت آنے والا ہے. نہ بیلا میں جھوٹ نہیں بولتا پیا. اللہ کی قسم ایک وقت ایسا آنے والا ہے قبر کے اندر تینوں اتاریا جائے گا. تیرے اوپر سلیپاں رکھیاں جان گیا. تیرے اتوں منو من مٹی پائی جائے گی. او مسلمانوں کیا تسی اپنی زندگی کے اندر کبھی اللہ کو رو کے توبہ بھی کیتی ہے یا نہیں کیتی؟ ساڈے دل اتنے سخت ہو گئے، ساڈے دلاں کے اندر اتنی کڑواہٹ پیدا ہو گئی. اج سانوں خوف نہیں آندا، اج سانوں ڈر ہی نہیں آندا. اسی بے ایمانیاں بھی کیتی جانے آ، پھر بھی اسی کہنے ہیں میں مسلمان ہاں. اسی جناب ہر کام بھی کیتی جانے آ، حرام کاروبار بھی کیتی جا رہے آ، لوگوں سے ظلم بھی کیتی جا رہے آ، اپنی بہن دے نال زیادتیاں بھراواں دے نال
نال زیادتیاں کر رہے ہو، پھر بھی اسی کہنے جی میں مسلمان ہوں، اتوں اسی کہی دے جے مولوی بخشے گئے اسی بھی بخشے جاواں گے، اتوں اسی کہی دے اے جگ مٹھے اگلے کنے جٹھائے، ایویں نہ کیا کر اللہ نبی پاک نے اپنی ادھی عمر قبر دے قوم دی ہویا تو رو رو کے گزاری ہے، ادھی عمر نبی پاک نے قبر دے عذاب تو ڈر ڈر کے گزاری ہے، ہر وقت نبی پاک روندے رہندے، اپنے صحابیاں نوں کہندے میرے صحابیو مینوں قبر دے عذاب تو بڑا ڈر آندا ہے، پوچھن والے پوچھا کہ جی تسی تا جناب گناہاں تو پاک ہو، فرمایا گناہاں تو پاک ہاں مگر جیڑی روح نکلن لگیا درد ہوندی ہے، جیڑی روح نکلن لگیا درد ہوندی ہے، اگر تانوں دا پتہ لگ جاوے تسی مسجد چوں باہر ہی نہ جاؤ، اگر تانوں دا پتہ لگ جاوے کہ زیادتی کرن دا کی انجام ہے، دنیا کائنات دی جناب رب دی قسم ہے تسی اپنے کاروبار ہی بند کر دیو تے مسجداں چ آ جاؤ، اللہ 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 شاہ عبد الغنی رحمت اللہ علیہ سب کہہ دو رحمت اللہ علیہ ایک قبر سے جتے ستے اللہ کروٹ کروٹ سکون عطا فرماؤ، بڑی پیاری ترجمانی کر دینے میں کہاں گا وہ آندے نے جناب اپنی بہنوں دا ہاتھ نہیں مارنا، اپنے بھائیوں دا ہاتھ نہیں مارنا، اللہ اللہ کیڑی شیخی تے ود ود کرے تو گلا کیڑی شیخی تے ود ود کرے تو گلا ہونا مٹی نال مٹی ہوگا تیری اوتھے عملاں دے تھوں دریا رکھی اوتھے عملاں دے تھوں دریا رکھی اوتھے کسے بھی نہیں پوچھنی جا تیری تے منہ پیڑا بولنا بول پاوی او ویرا منہ پیڑا بولنا بول پاوی مدا پھر نہ ہوئے ملاقات تیری او کیڑی چیز ہے جیڑی تینوں غلول کرن تے مجبور کر دی ہے، کیڑی چیز جن تینوں مار کرن تے غلول کر دیتا، کیا تینوں نہیں پتا تو سپیکراں چ اعلان سننا ہے او فلانے دا بیٹا فلانے دا باپ فوت ہو گیا، فلانے دی امی فوت ہو گئی، فلانے دا بھائی فوت ہو گیا، اور دنیا کائنات دے لوگوں ایسے ایسے لوگ قبر دے اندر لمے پہنے جیڑے جمعے پڑھ دے رہے مگر اج قبر چ لیٹے نے، اج اگر انہاں دا واس چل جاوے او قبر چوں باہر آ جمن تے نیکی کر دے رہن ساری زندگی گناہ ہی کوئی نہ کرن، اس واسطے جو وقت سے توبہ کر لو، اسی بڑے بڑے گناہ کیتے نے، اسی کہنے جناب فلانے بندے جی میں اج 4 بندیاں دے اندر کھلو کے بےزتی کر دیتی ہے، اور فلانے بندے میں جھاڑا لا کے آیا وا، اور فلانے بندے جی میں لا کے ہاتھ پھڑا دیتی ہے، یہ لگ پتا جائے گا جدو عدالت دا فیصلہ ہوئے گا، جدو میرے رب دی کچہری لگے گی، جدو میرے رب نے انصاف کرنا ہے، ایک ایک تھپڑ دا بدلہ دینا پڑے گا، ایک ایک گالی دا بدلہ دینا پڑے گا، اور دنیا کائنات دے لوگوں ایک دنیا جناب چوکے دا سامان ہے، ایک مہینے کے اندر 12 اتنے بڑے اکابر علماء دنیا کو چلے گئے، اتنے اہل حدیث جناب، اتنے مفسر قرآن، اتنے مفسر حدیث دنیا کو چلے گئے، اتنے مسئلے کی دیوبند دے اتنے بڑے عالم دنیا کو چلے گئے، قیامت دیاں 20 نشانیاں نے، 10 علامت صغرا 10 علامت کبرا نے، چھوٹیاں نشانیاں ساریاں پوریاں ہو گئیاں، بڑیاں علامتاں شروع ہو گئیاں، ان ایک علامت ہے کہ جناب قیامت قریب علم اٹھا لیا جائے گا، قیامت قریب علم اٹھا لیا جائے گا، اس علم تو مراد کی ہے علماء کرام اللہ کو چلے جان گے، علماء کرام رب نو پیارے ہو جان گے، اور سن لو میں آخری بات کرا تو سلام میرا اللہ اللہ میں محبت آنے میں کہنا لا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، ہوئے نام ورد نشان کیسے مکی ہو گئے نا متا کیسے
کیسے کیسے ہوئے نامور بے نسا کیسے کیسے مکی ہو گئے لا مقام کیسے کیسے میٹے نامیوں کے نسا کیسے کیسے میٹے نامیوں کے نسا کیسے کیسے زمین کھا گئی نو جوہا کیسے کیسے زمین کھا گئی نو جوہا کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے دعا کرو اللہ میں جو کچھ سنایا تسی سنیا اللہ اپنی بار کے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا آخری آمین اللہ ساڑھے واسطے ذریعہ نجات بنا اللہ ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما آمین نہیں آخ دے نہ اندہ خرچہ ہے نہ اندہ پرچہ ہے آمین آخر لگے تسی کہہ جاندے اللہ جتنے بیٹھے نے سب دا قدم قدم چل کے اپنی بارگاہ اندر قبول و منظور فرما اللہ سب دا مسجدہ نال پیار کرنا تعاون کرنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین